گمنام زمانے وچ، تیرا منیا ملک تے ناں سہی۔ میرے سر تے کڑکدی دھپ غربت دی، تیرے سر تے بخت دی چھاں سہی۔ تے میرا رب دی ذات سوا کوئی نہیں، تیرا تابعدار جہاں سہی۔ اوئے پیریں پے کے تعلق میں وی نہیں رکھدا، توں وی نہیں رکھنا تے نہ سہی۔ اور کوئی بندہ سی تے اپنے آلے دوالے واہوا بڑیاں جھوٹاں، چوکھے ایہڑے چول اکٹھے کر کے تے بیٹھا۔ اتفاقاً میرا اودھروں دی گزر ہویا تے میں ویکھ کے نا، میں اوہنوں آکھیا، میں گل سن، ایہہ ساریاں چولاں نالوں، جھوٹاں نالوں کوئی اک بندہ، بندے دا پتر یار رکھ لوے نا، اوہ کلا ہی کافی ہے سارے کچرے نالوں۔ ہر بندے دی اپنی اپنی سوچ ہے، اپنا اپنا مائنڈ سیٹ ہے۔ میں اوہنوں مشورہ دتا، اوہنوں نصیحت کیتی۔ جیہڑیاں اوہدے نال میں گلاں کیتیاں، تہانوں شعراں دے وچ سناندا جانا۔ میں اوہنوں آکھیا، میں لے کے نال کجھ کم ظرفاں نوں، دس کاہدا پار بنائی پھرنا ایں؟ اوہ آکھن لگا، گھمن صاحب، جیاں نال بھار ہوندا اے۔ او میں جیاں نال بھار ہوندا اے، جھوٹاں نال تے نہیں نا ہوندا۔ ایہہ گل میں مننا کہ جیاں نال جے ہوندی اے۔ میں اوہنوں آکھیا، میں لے کے نال کجھ کم ظرفاں نوں، دس کاہدا پار بنائی پھرنا ایں؟ ایہناں اوکھے ویلے کم نہیں آؤنا جیہڑے توں پنج مار بنائی پھرنا ایں۔ تے میری گل لکھ لے، ایہہ کسے کم دے نہیں، ایہہ جیہڑے گل دے ہار بنائی پھرنا ایں۔ اسی انج دے نوکر نہیں رکھدے جیہڑے توں سرکار بنائی پھرنا ایں۔ بڑی مہربانی، بڑے شکریہ، بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ چنگے وقت مسافراں وانگ ہوندے نیں، ایہہ زندگی بھر نہیں رہندے۔ بیلی سنگ چھڈ جاون چس نہیں رہندی، سدا وس دے در نہیں رہندے۔ مک جاندے نیں شوق اڈاریاں دے، جدوں ثابت پر نہیں رہندے۔ اکو پاسا رہندا اے گھمن جی، بیلی رکھیاں گھر نہیں رہندے۔ کیڈا پائل تے گھنگرو وچ فرق ہوندا اے، اک صبح تے اک شام اے۔ پائل دا نام شرافت اے، گھنگرو دا نام بدنام اے۔ تے انجے وانگ انسان دی زندگی وچ کردار دا عجب مقام اے۔ یا نظراں چوں ڈگ کے مر جائیدا اے، یا کردا ملک سلام اے۔ پگ خامیاں کدن لکا سکدی اے، طرہ اتنا پرد نہیں ہوندا۔ طرہ آہندے نیں جیہڑا پگ دے اتاں نوں کڈھیا جاندا اے، لڑ تھلے لمکایا جاندا اے۔ ایہہ کئیاں وڈیاں وڈیاں پگاں سر تے رکھ کے اوہناں نوں داغ لا چھڑے نیں، کئیاں وڈیاں وڈیاں مچھاں رکھ کے اوہناں نوں لاج لا چھڑی اے۔ جنہاں نوں ایہہ میرا شعر نہیں سہانا، اوہ پہلے ہی دور ہو جاؤ۔ میں آہنا کہ پگ خامیاں کدن لکا سکدی، طرہ اتنا پرد نہیں ہوندا۔ نرا قلعیاں دی ملکیت توں کوئی نسلی فرد نہیں ہوندا۔ تے اوہ بندہ ہی نہیں محسوس جنوں کسے دوجے دا درد نہیں ہوندا۔ او نری چڑھتل یار نہ ویکھیا کر، ہر مچھاں والا مرد نہیں ہوندا۔ بڑی مہربانی، بڑی مہربانی سر، بہت شکریہ، بڑی مہربانی۔ نہ اکھیاں دے، نہ زلفاں دے، نہ کجلے دے، نہ آزے دے، ایتھے احترام نیں گڈیاں دے، بنگلے دے، پلازے دے۔ میں اک عرض کرنا کہ میرا شعر مکمل سنیا جے، اگر چس نہ آوے تے میں سٹیج چھڈ چھڑاں گا۔ نہ اکھیاں دے، نہ زلفاں دے، نہ کجلے دے، نہ آزے دے، ایتھے احترام نیں گڈیاں دے، بنگلے دے، پلازے دے۔ تے توں کملا ایں، شعر پیا پڑھنا ایں محبت دے تقاضے دے۔ اوئے ایتھے تے لوگ پڑھدے نیں جنازے منہ ملاحظے دے۔ بڑی مہربانی سر، بہت شکریہ، بڑی مہربانی، بڑی مہربانی۔